آ ریلی اے، اے معیزہ۔ پاں دا آغاز ہو چکیا تے تسی سندے پئے او پاں ہر سائیڈ تے ہوئی۔ انڈیپینڈنس ڈے، 14 اگست مبارک، جشن آزادی مبارک۔ مبارک آپ کو بھی، خیر۔ خیر مبارک فہد بھائی۔ السلام علیکم دوستو، میں ہاں محمد شہزاد تے تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل۔ تے دوستو، اج اے 14 اگست، 14 اگست دی صبح دا آغاز ہو گیا۔ اسی بھی صبح صبح اٹھ کے نماز پڑھی، اللہ تعالیٰ دا شکر ادا کیتا کہ اللہ تعالیٰ اسانے ملک عطا کیتا ہے کہ جتھے اسی آزادی نال رہ رہے ہاں تے اپنی مرضی نال رہ رہے ہاں، خوشی نال رہ رہے ہاں۔ تے اللہ تعالیٰ ساڈے ملک نوں جیہڑا نا ترقیاں دے، ساڈے ملک وچ خوشحالیاں آون، ساڈے ملک دی جیہڑی مشکلات ہن انہاں نوں اللہ تعالیٰ دور فرمائے۔ تے اے دن اے جاتک شاتک بھی جیہڑے نا، اے جاگے ہوئے نے، کیمرے دے اگے آن دے بجائے پچھے پچھے ملدا ودا ہے، میرے پچھے کھلوتا۔ اچھا، بھائی شہزاد، اے آہدا کر سب نوں۔ میں کیپچر کرن دی کوشش کر رہا۔ اے بھائی۔ اک ہن نکو ہے تے او بھی سویرے دا اٹھے ودا، ہاں۔ اے قاری صاحب نوں آہدا، قاری صاحب میں نے پڑھنا۔ قاری صاحب آکھیا، کیوں، کتھے پڑھدے؟ قاری صاحب نوں آکھیا، قاری صاحب میں بھائی شہزاد کے پاس۔ اچھا۔ آکھیا، بھائی شہزاد اتنا اچھا پڑھاتے ہیں، کیوں نہیں پڑھتے ادھر؟ آکھیا، بھائی شہزاد وہ کام کرواتے ہیں زیادہ سا۔ اچھا، تے تہانے وکھانا ایتھے جیہڑا نا سپ گزریا سڑک دے اتوں، چنگا وڈا جیہا سپ، اس دیاں لکیراں لگیاں نے، او بھی تہانوں وکھانا۔ تے اس توں بعد تہانوں ساری یار جی اج نا 14 اگست the routine وکھساں کہ صبح صبح کے ماحول ہے۔ تے اس توں بعد جناب ایتھے ساڈے کول ریلی لگنی، او تہانوں وکھساں، کوشش کرساں کہ پوری ریلی نوں اسی کوریج کرساں۔ تے جے اگر پوری ریلی نہ کر سکدے تے وت اسی کم از کم ایتھے اپنے بوہے اگے ضرور کرساں۔ تے اس توں بعد اے تسی ویکھدے پئے او، بڑی حبس ہے، گرمی ہے، کوئی ذرا ہوا نہیں ہے۔ تے اس توں بعد آسمان تے بدل چھائے ہوئے نے، بارش دا بھی امکان ہے۔ تے ساڈی دعا ہے کہ 8 وجے نا ریلی ہے 14 اگست والی، تے اللہ تعالیٰ اس توں پہلے پہلے نا بارش دے دیوے نا، تے اے ماحول جیہڑا نا وت دوبالا ہووے سی۔ تے تھان جیہڑا نا جویں جویں مطلب کوئی شغل میلہ، کوئی فنکشن ہوسی، 14 اگست دا ماحول ہوسی نا، اسی تہانوں سارا وکھساں۔ صبح صبح اٹھے ہاں تے ابو میرے گیا نماز تے، تے اے ایتھے نا سپ دی اے نشان لگے نے، تسی ویکھدے پئے بالکل واضح نشان۔ تے چنگا موٹا جیہا کوئی سپ ہے۔ تے اس سائیڈ توں اگوں ہٹ اے ماما، اس سائیڈ توں آیا، او سامنے دروازے دے اگوں لگے۔ اس سائیڈ توں انج او گھاہ والی سائیڈ توں اوراں تے آیا۔ تے اس سائیڈ ایتھوں ہوندا ہویا نا، اے نشان لگے ہوئے، تسی بالکل ویکھدے پئے، اے واضح نشان لگے ہوئے۔ اے جگہ تے اس سائیڈ دے وچ وڑ گیا۔ یا اس سائیڈ توں آیا انج، تے اس سائیڈ تے گیس پلانٹ وچ نا لگ گیا۔ اے نکو کل لائٹ لے آئی، تے نکو راتی کڈھی نہیں ہے، تے ہن نکو لائٹ لے آیا۔ اے پورا 14 اگست دا ماحول نکو بنایا دا۔ لائٹ لے آیا راتی۔ راتی صحیح۔ نکو، اوئے، کپڑے بھی لائے نہیں کونی؟ کپڑے بھی لائے نہیں کونی؟ لائے نہیں؟ نہیں، پر سکے پئے۔ باقاعدہ پاں دا آغاز ہو چکیا تے تسی سندے پئے او پاں ہر سائیڈ تے ہوئی۔ تے اے بچے تیار ہو کے ہن ریلی واسطے نکلن لگے ہن۔ تے اسی تہانوں ساری کوریج انشاءاللہ دساں۔ دوستو، اے افضال، تے افضال اج 14 اگست منانی ہے، لیکن افضال دی چھٹی نہیں ہو سکی۔ ساڈی چھٹی ناممکن ہے، اسی ڈیوٹی ہو کرنے۔ افضال اج بھی بھیڑا تے ڈیوٹی تے ویندا پیا تے اس دی 14 اگست جیہڑی نو پروگرام وڑ گیا۔ مر گئی، پروگرام وڑ گیا۔ انشاءاللہ شام نوں ملدے ہیں۔ ٹھیک ہے بات افضال۔ ٹھیک ہو۔ اللہ حافظ۔ اے دوستو، ریلی نکل چکی ہے، جویں کہ تہانوں آکھیا ہی۔ سویرے دسیا ہی، اے قمر بھائی بھی آ چکا۔ اے ریلی ہے، اے معیزہ۔ او، یہ ہے رام بھائی، یہ ہے دوسرا معیزہ۔ او پچھے ایمن تے سائن۔ اے ہو رہی پاں پاں، پاں پاں۔ افشان اے، او نیاز یار تے جلوس کون نکلیا؟ نیاز یار تے نکل آئے۔ اوندے پہ؟ ہاں۔ چل، او تو چھاویں چل۔ کمرہ موڑ جاویں نا۔ تم لوگ نا، تم لوگ ادھر ہی کھیلو، ٹھیک ہے؟ تمہارا 14 اگست ادھر ہی ہے، ٹھیک ہے؟ ادھر دیکھ۔ احمد دی سائیکل ویکھ رہے ہو تسی۔ احمد، سائیکل کا منہ ادھر موڑ۔ ادھر موڑ، ادھر۔ احمد، سائیکل کا منہ ادھر موڑ نا، میری طرف۔ میری طرف موڑ۔ اوہ بکریاں دا وی جلوس آ رہیا، بکریاں وی 14 اگست منان آ رہیاں نیں۔ افاد بھائی، کیسے ہیں؟ ہیپی انڈیپینڈنس ڈے، 14 اگست مبارک، جشن آزادی مبارک۔ خیر مبارک۔ افاد بھیا، کیسے ہیں آپ؟ اے دنیا دے جلوس آ رہیا تے تسی ویکھ رہے او، وڈا جھنڈا وی ہے۔ تہانوں پورا ماحول وکھانے آں۔ نیازی دی ریلی دا اسی سویرے 5 وجے دا انتظار کریندے پئے آں تے ہن ریلی آخر پہنچی ہے۔ عزم ہمارا پاکستان۔ اپنا نام بتاؤ بھائی، پیچھے ہو جاؤ۔ آپ کو جشن آزادی مبارک۔ نیازی صاحب، جشن آزادی مبارک۔ ریلی اپنی منزل کی طرف رواں دواں ہے۔ بھائی رزاق، میں اتھے بیٹھا۔ یہ روٹیٹ ہو جاتی ہے؟ روٹیٹ گھومتی ہے؟ ہاں، سارا ٹھیک ہے۔ 800 لگائے تے تسی لگائے تے میں نا ریلی دی ویڈیو بنا رہیا۔ تے ٹھیک ہے دوستو، نیازی دی ریلی دی کوریج اسی کر لئی ہے۔ تے ہن اسی چلدے آں اندر، کیونکہ باہر بڑی بڑی گرمی ہے۔ تے باقی ساڈا پروگرام ہے بازار جان دا وی، اس توں بعد باقی شہر دی تہانوں چہل پہل تے اس توں بعد شہر دے وچ جیہڑی سجاوٹ ہوئی تے او سارا کجھ وکھسائیں، لیکن او جس ٹائم اسی بعد وچ وسائیں تے اس ٹائم تہانوں وکھسائیں۔ ہن چلدے آں اندر۔ تے اے نال قمر بھائی، قمر بھائی بالکل تیار بیٹھا۔ قمر بھائی سویرے میں پٹ رہیا، میں نال ہے، نال ہے، تیاری کر لے، لیکن قمر بھائی نہیں کریندا پیا۔ اچھا دوستو، اے اسی نکلے آں پھیری ٹوری تے، تے مین روڈ تے سانوں ریلی مل گئی پاکستان تحریک لبیک دی۔ تے اے تحریک لبیک آلیاں دی ریلی جا رہی، فلسطین دے جھنڈے، تحریک لبیک دے جھنڈے، پاکستان دے جھنڈے، تے ڈھیر ساری عوام۔ تے اے تسی ویکھ رہے او ریلی۔ جیہڑا تہاڈے گھر ہی محفل تے آیا ہے یار۔ او رئیس صدیقی، نور الحسن ہاشمی۔ اپنا خطبے تے۔ ہاں، اے والا۔ 35، 35 ہزار روپیہ۔ تے اے دوستو، حاجی خرم شہزاد المعروف دہی بھلے، تے اسی اتھوں دہی بھلے کھادے ہن تے انہاں نال اسی ایک دیر گل بات کرن دی کوشش کیتی تے نہیں ہو سکے، تے بہرحال اسی کسے دیہاڑے اس دی تہانوں پوری ڈیٹیل دسائیں تے دہی بھلے وکھسائیں تہانوں۔ بڑے وی آئی پی ودھیا دہی بھلے۔ اے دوستو، کچا بازار خوشاب۔ اے تسی تے دیکھو، حکومت ساریاں دکاناں تے جھنڈے شنڈے لوائے ہن۔ یار، یہ سبسکرائبر کتنے ہو گئے؟ 300 ہو گئے۔ بس صحیح ہے نا۔ ہاں؟ یہ جو روڈ بنایا ہے، ہاں۔ ایک سائیڈ توں اچی کیتی نے، دوئے سائیڈ توں کیا نام ہے، راہ ایک انہاں نے بنایا۔ آئی کہ نہیں آئی؟ چل، ہن آئی گئی۔ ہاں، بڑی لائٹنگ ہوئی، بڑا ماحول بنیا۔ یہ گیٹ دی کدی 14 اگست توں پہلے کیتی ہونے آلا ہے۔ تے اے دوستو، مین بازار خوشاب تے ہن اس واری جیہڑا نا خوشاب تے جوہر آباد تے جتنے وی بازار ہن نا، انہاں دے وچ بڑی سجاوٹ ہوئی ہے، بڑی خوبصورتی بنی ہوئی ہے۔ تے اے تسی ویکھ رہے ہو، تے اے قابلی دروازہ خوشاب دا۔ نکلی ویندی ریلی۔ ایتھے گھوڑے والے کڈھی ہوندی ہے۔ اس طریقے کے ہونا نا بھلا؟ اچھا، ہن اتوں ٹپے۔ نہیں، پرلے پاسے ہو رہی یار، غلطی ہوئی۔ ملن لگا۔ اسی پوری کوشش کر رہے اگے نکلن دی۔ پاکستان، پاکستان۔ محبت۔ اے ساڈے ذیشان بھائی۔ کیا؟ اے گھوڑیاں دی ریلی۔ ماشاءاللہ، خوبصورت گھوڑے۔ ابھی کر رہے، ابھی کر رہے۔ ایہدے نال نال رہن دے ہیں۔ اور ڈرون کیمرے۔ اے دوستو، اسی خوشاب آندے جس ریلی وچ شریک آسے اور ریلی ٹردی ٹردی جہاز چوک وچ پہنچ چکی ہے۔ تے اتھے اتھرا جی جیہڑا گھوڑا ہے نا، اس جناب اک موٹر سائیکل والی فیملی نوں ڈھا دتا۔ تے اے تسی ویکھ رہے ہو گڈی دے اُتے کتنا وڈا جھنڈا لگا ہے تے کتنا خوبصورت ماحول ہے۔ تے اتنی کوئی پبلک، جروباد وچ پہلی واری اتنی پبلک نکلدی ویکھی۔ تے ایہہ ہن اسی پھاٹک کراس کر رہے ہاں تے اگے ڈی پی ایس تے اس توں بعد ڈی چوک والی سائیڈ تے اسی نکلے ہاں۔ تے اس سائیڈ تے وی جناب جیہڑا ٹریفک جام ہوئی، اتنی لمبی قطار او پچھے تک۔ تے جعفرآباد دی تاریخ وچ پہلی وار اتنی مطلب نا ٹریفک جام اسی دیکھی۔ پہلے اج تک اس طرح نہیں ہویا۔ تے ہوندا ہے سکولاں دے، جس سکول کھلے ہوندے نا، اس ٹائم اس جگہ تے رش ہوندا، کافی رش ہوندا، لیکن اتنا رش کدے نہیں ویکھیا جتنا ہن تسی ویکھ رہے ہو۔ گڈیاں، موٹر سائیکل، رکشے تے ہر چیز۔ تے ایہہ ہن ٹریفک پولیس والے کھلوتے نیں، او لائن دے وچ نا ساری ٹریفک نوں چلا کے اس ٹریفک نوں کھولن دی اپنی پوری کوشش کر رہے نیں۔ تے ایہہ بڑی دور تک پچھے جیہڑا نا لائن لگی ہوئی۔ تے ایہہ دوستو، اسی واپس نا پہنچ چکے ہاں جہاز چوک دے وچ۔ تے ایہہ تسی ویکھ رہے ہو کہ کس قدر ٹریفک جام ہے تے ٹریفک پولیس والے اس ٹریفک نوں چلان دی کوشش کر رہے نیں۔ تے ایہہ خوبصورت لائٹاں، خوبصورت ماحول بنیا تے شام ہو گئی۔ تے ایہہ نظارہ سیلفی والی پل دا، ڈرون پل دا، اس توں ایہہ نظارہ تسی ویکھ رہے ہو۔ تے مزید اسی اتے چڑھ کے جیہڑا نا تہانوں اس دا نظارہ دیندے ہاں کہ اتوں کس طرح دا نظارہ آ رہیا، تے اس توں بعد تہانوں رش وکھیندے ہاں کہ کس قدر رش ہے، کتنی عوام نکلی ہوئی۔ ایہہ تسی ویکھ رہے ہو۔ باقی مزید ایہہ ہن تسی ویکھ رہے ہو دوستو کہ کتنی خلقت ہے تے کتنے موٹر سائیکل، رکشے، گڈیاں۔ اس سائیڈ تے وی ٹریفک جام ہوئی ہوئی تے اس سائیڈ تے وی، ڈی پی ایس والی سائیڈ تے وی نا ٹریفک جام ہوئی ہوئی۔ تے عوام ہی عوام ہے، عوام دا نا سمندر تے جمع غفیر جنوں آکھیندا نا، او ہے۔ تے او اس سائیڈ تے وی، او پچھے میانوالی والی سائیڈ تسی ویکھدے پئے ہو کتنی دور تک گڈیاں دیاں لائٹاں نظر آ رہیاں۔ تے ایہہ ماڈل بازار، خوبصورت ماڈل بازار، پہلے وی اتھے بہت خوبصورتی ہوندی، لائٹاں لگی ہوندیاں تے لیکن اس نوں مزید سجایا گیا۔ تے ایہہ جناب عوام جیہڑے نے اتھے سیلفیاں لے رہی، ویڈیوز بنا رہی۔ تے ایہہ جیہڑا روڈ آ رہیا نا سرگودھے والی سائیڈ توں، اس سائیڈ تے وی تسی ویکھ رہے ہو کہ کتنی ٹریفک ہے، کیوں جتھے ٹریفک جام لگ گئی، اس دی وجہ توں جیہڑا نا ہر سائیڈ تے دور تک لمبیاں لمبیاں قطاراں لگیاں۔ ایہہ جہاز ہے تے ایہہ نظارے ہن۔ ایہہ تسی ویکھدے پئے ہو جہاز دی خوبصورتی۔ تے ایہہ ہن اسی دوستو پہنچ چکے ہاں ڈی پارک۔ ایہہ ڈی پارک نوں وی بڑا سجایا گیا تے بڑا اتھے میلہ لگا ہویا تے اتھے وی عوام دا جمع غفیر اکٹھا ہویا۔ ساڈے موبائل دی جیہڑی سیلفی سٹک ہے، اس نوں تھوڑی جہی بن خرابی، اس the page ڈھلا ہو گیا، جس دی وجہ توں تسی ویکھدے پئے ہو کہ ساڈی ویڈیو جیہڑی نا ہلدی جلدی پئی ہے۔ تے ایہہ پولیس والی گڈی آئی، پولیس والا چاچا گڈی وچ نکلیا تے میں تاں آکھیا آؤ میرے دا تے میرے ویڈیو بنان تے کوئی اعتراض کریسی، لیکن اس کوئی نہیں گل کیتی۔ اج پولیس والے بڑے اچھے بچے، بڑے شریف بچے بنے ہن تے آرام سکون نال عوام نوں ویڈیوز وی بنان دے رہے ہن تے اس توں بعد پھیری ٹوری وی کرن دیندے پئے ہن۔ ایہہ ڈی پارک، ڈی پارک والا چوک تے عوام تسی ویکھ رہے ہو۔ تے ایہہ جناب تے ساڈے کولوں اک نا موٹر سائیکلاں دا گروہ لنگھیا تے بڑی سپیڈ وچ لنگھیا تے میں اس دی ویڈیو بنان دی کوشش کیتی، لیکن میں تھوڑا جہا لیٹ ہو گیا تے او اتنے تائیں نکل گئے۔